جڑی ساریاں تو ظلم دی زہر ملی ہے او توس دے غریب رضا نو ملی ہے کیو جئی زہر آئی ہے او زہر آئی زہر دے بعد رضا دیاں اکھاں چوں خون آیا ہے رضا دے ہتھاں دیاں تلیاں پھٹ گئیا زہرا ویر کر کے آدیا کوئی بچاؤ میں اجڑی دی اولاد آ گیا غریب توس دا جنازہ تائیں تا پیادہ ہائے مرن دے ویلے ہر کہیں دے آ بہندن سجا قریبے تے جند کول وارثا موجود ہونا انہوں آدھن نے کہ نصیب سارے آنکھوں میں صدقی ماں میں رضا تو ہوا او جندہ گزریا وکا تی عجیب جند لاش تو کہ نہیں